نہیں، شاید میں غلط۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقت دے نال چیزاں اتے گرد آ جاندی اے۔ پنجابی زبان جیہڑی ماں بولی اے، اوہدے اتے وی گرد آندی جا رہی اے۔ لیکن جدوں تک ساڈے وچ ریاض طلعت صاحب جیہے صحافی، لکھاری، جیہڑے اکھراں نال کھیڈن والے لوک ہن، اوہ رہن گے، انشاءاللہ تعالیٰ ساڈی ایہہ ماں بولی زندہ رہے گی۔ اور ایہناں دا جیہڑا مجموعہ اے، پنجواں مجموعہ اے، ایہناں مینوں اج بڑی محبت نال پیش کیتا اے، پیار اثاثہ یاداں پلے۔ ایہہ اپنی شاعری نال اس زبان نوں بڑی خدمت کر رہے نیں، پنجابی زبان نوں۔ میں ایہناں دے کلام دے وچ نا صرف دو تن شعر جیہڑے نیں پڑھنا چاہ رہیا ہاں، بڑے پسند آئے۔ ریاض طلعت صاحب کہندے نیں کہ کدی ساڈے پنڈ وی آویں آ۔ پنڈ جیہڑا پنجابی دے اندر ساڈا چونکہ رہن سہن، اس دا اک جیہڑی فطرت اے نا، اوہدے نزدیک ترین ہوندا اے۔ کچے کوٹھے، پکے لوک، کچے کو مکان، پکیاں محبتاں، ایہہ ہر جگہ تے نہیں لبھدی۔ شہراں وچ آ جاؤ تے مکان پکے نیں، لیکن تعلق نقی صاحب کچے ہو گئے۔ کہندے نیں جی، کدی ساڈے پنڈ وی آویں آ، چھلیاں گڑ بھرنڈا کھاویں آ۔ چھڈ جینز برانڈڈ ون پیس نوں، چھڈ جینز برانڈڈ ون پیس نوں، کرتا لاچا جٹ وی پاویں آ۔ توں تاں ٹاہلیاں دی چھاویں بہندی، توں تاں ٹاہلیاں دی چھاویں بہہ، توں تاں ٹاہلیاں چھاویں بہہ، پیار دی گل ہلاویں آ، کدی ساڈے پنڈ وی آویں۔ طلعت ریاض۔